پتہ کیویں لگدا ہے جلال چویں ونے لے دیاں دے پتراں دے وین بلند ہوئے لیلا او قسمت بطول دی اولاد دی علی جلال چویں تو پہلے دیاں دے پتراں دے سامنے ہاتھ ود بردہ آدم جلال چویں تو سامنے نہ کرائے آدھے ویڑ لے کر آئے توڑی ماں مسلمان دی ڈریو مرحبا مرحبا آدھے میں جنازہ چاوڑے تو
گسا وین نہ کرائے او تھوڑی ماں دی منائے ایک آنسو آگے ایک اور ہوئے تو میں ممبر وزر دے ہارے حویر دے حوالے کر دے روانا لے لوگ ادھرا دویلا علی بطول جلالہ چاوین لگائے فضا پیٹ کیا دیا علیہ جلالہ پیا چلے توڑے چھیکڑی واری دھیاں دے پتران مو دکھا علی پیٹ پیٹ کے کھڑا دے مو دیکھ گنو ہونے امڑی دا مو دیکھ گنو ہونے امڑی دا او بند کفن دے آپ کھلے دا او جیڑا ہاتھ پاسے تو نہیں چاہن دیئے او ساری تفصیل دا سیدہ مرحبا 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 جڑے برکے قرون دیو ہاتھ سر تے رکھ دے وطن لیو علی باجہ ڈٹایا ہر کوئی آئے حیاء والی آلی دین سائیہ فرمایا حسین تیرے ولدی بین ماں دی لاش تے لئی آئی حسین روندہ روندہ مٹی تے بیٹھا ہے پیو تو دیکھیا دے بابا نہ روا او لاش تیرا بڑا چاندی ہے پر توڑے تو شرم دیئے او کھولنے والے نہ میت ہوتے یا گال جگر نو کھا دیئے او تو سب باہر کھڑ روئے کلالا او میں بھیڑ نو آپ سدے دا بلو اے ہاتھ ذریتے آوے آخری ویڑ سارے شامل ہو جاؤ آخری ویڑ رونا لوگو میرا مولا رونا یا مہرائے ورکا لامی اصحابیے روندو یا مولا دے کولا آدھے مولا میں چاہو کی چپیا گزر دامی مولا چاہو کے چاند بدواش کٹے تھے کھڑے میں گوا کھلے ہوئے دالی دبی آئے ساڑا پیغام کی دیواج میں آکھیا کیڑا پیغام مولا او حساس کے کھڑے آدھے آنا او وجہ آقا حسن دے بابے کو او ایسا کی میں کر لو تارائے یا حسین او وجہ آقا حسن دے بابے نو ایسا کی میں کر لو تارائے تے مارا ساڑے مردانو او ایسا ماسنین لو مارائے او ظلم تو بعد نہیں